نبی میلاد النبی دی برکتاں عظمتاں تے رفعتاں تے شاناں دے حوالے نال میں جناب دے سامنے ایک حدیث مبارکہ بیان کیتی ہے ہن اس پاک محفل دے وچ میں جناب دے سامنے ایام دی نسبت نال شعبان المعظم دا اے برکتاں والا مہینہ ہے ول اس مہینے دی برکت نال میں جناب دے سامنے چند جملے ضرور عرض کرے سبحان اللہ یہ وہ مہینہ ہے جس دے متعلق تو حضرت میرے لاڈپال نبی در یتیم دا فرمان اے شعبان المعظم میں محمد دا مہینہ مدینے دے والے دا فرمان اس مہینے دے متعلق اللہ دے پاک رسول دا فرمان شعبان المعظم میں محمد دا مہینہ ہے والے اس مہینے دے حوالے دنال تو حضرت میرے آقا تو حضرت میرے مل جانے جو وظیفہ صادر فرمایا ہے پیا جو حکم جاری فرمایا ہے وہ بھی عرض کرنا چاہنا لاڈپال نبی در یتیم دا فرمان عالی شان ہے اے لوگو اس مہینے دے وچ کثرت نال رب العالمین دی بارگاہ دے وچ خشوع و خضوع دے نال محبت نال گڑگڑاتے اپنے گناہاں کو یاد کرتے اپنے سیئات کو یاد کرتے اپنے کوتاہیاں کو یاد کرتے اپنے یقیناً کرتوتاں کو یاد کرتے رب العالمین دی بارگاہ دے وچ توبہ تے استغفار دا اہتمام مدینے دے والے دا فرمان ای مہینے دے وچ کثرت نال رب العالمین دی بارگاہ وچ نیر بہاتے اجان ویری ہاڑے پہ تقریباً 5 رہاڑے پہ نیر وہاتے محبت ناس یقین رکھتے سونے رب دی بارگاہ وچ معافی طلب کرتے کرتوتاں کو یاد کرتے اپنے لغزشاں کو یاد کرتے گناہاں کو یاد کرتے رب دی بارگاہ دے وچ رب دی چوکھٹ تے دستک دے پروردگار بڑا کریم ہے بڑی مہربان ذات ہے وہ شفیق ذات ہے وہ کریم ذات ہے وہ غفور بھی ہے وہ ودود بھی ہے وہ عظمتاں بھی بلند ہیں رفعتاں بھی بلند ہیں شانہ بھی بلند ہیں اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ یقین رکھتے آتا شعبان المعظم حضور دا فرمان کہ میں محمد دا مہینہ ہے اس مہینے دے حوالے نال جو تو حضرت میرے آقا دا فرمان عالی شان ہے وہ بھی یقیناً کثرت نال اس مہینے دے توبہ تے استغفار ہن اس مہینے دے حوالے دے نال ہی میں اپنے گرامہ دے سامنے عرض کرنا چاہتا قرآن مجید فرقان حمید جے کو دیکھن بھی ثواب قرآن مجید فرقان حمید جے کو پڑھن بھی ثواب پڑھتے ادھے عمل کرن بھی قرآن مجید فرقان حمید دے فرمان دے مطابق زندگی بسر کرن بھی عزیزان گرامی والپاک قرآن موجود ہے حفاظ موجود ہیں علماء حق موجود ہیں اشاقان رسول غلامان مصطفیٰ موجود ہیں قرآن مجید فرقان حمید دی سورت الاحزاب دے وچ جو تو آلے سارے آقا دا فرمان ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ پاک نے اے فرمان اے حکم بھی اس پاک محفل دے بھئی حکم بھی اس پاک مہینے دے وچ جاری فرمائی اللہ تعالیٰ دا فرمان سب کو نہیں جو میں جناب دے سامنے پڑھا ہے سب کو نہیں بلکہ مومنہ کو رب نے مخاطب فرمایا اے ایمان والو مراد ہے ایمان آلیاں دی پہچان بھی یہ ہے جنہ دے لباں دے ہوتے کلمہ مصطفیٰ جاری اے ایمان والو میں نہیں آدھا بیٹا بلکہ رب نے فیصلہ فرما چکا ہے قرآن گواہ ہے سورۃ الاحزاب دے وچ رب العالمین دا فرمان موجود ہے پیا اے ایمان والو اے فرمان بھی شعبان المعظم دے مہینے دے وچ جاری عزیزان گرامی توجہ فرمائیں حضور پر نور دے غلاموں میں کوشش کرے سا میں کو حکم ملے بڑے جذبے دے نال محبت و عقیدت دے نال گفتگو فرماؤ بل میری کوشش ہوندی ہے اگر 10 منٹ گفتگو کیتی بنے چند لمحے گفتگو کیتی بنے اگر گال ہوئے دل دے نال بل دل والی گال تا لوگاں دے
امام الانبیاء تاجدار مدینہ دے غلام تشریف فرمائی وے شبان المعظم دی حقیقت شبان المعظم دی عظمت دے حوالے نال میں عرض کرنا چاہنا سب تو پہلے مدینے دے والی دا فرمان اے پاک مہینہ میں محمد دا مہینہ ہے والے اس پاک مہینے دے حوالے نال لاڈی پال نبی دا فرمان عالی شان ہے اس مہینے دے وچ کثرت نال رب العالمین دی بارگاہ وچ توبہ تے استغفار دا اہتمام کر اس دے بعد میں اپنے سجنے کو حضور دے غلاماں کو دسایا ہے جو یقیناً اساں اللہ تعالیٰ دے حکم دے مطابق اللہ تعالیٰ دے پاک رسول دی بارگاہ وچ درود و سلام تے صلاۃ و سلام دے گجرے نچھاور کریں دے جے اے فرمان بھی ہی مہینے دے وچ جاری عزیزان گرامی توجہ فرمائیں چونکہ وقت بڑا محدود وقت ہے میں کوشش کرنا چاہنا میں سبق سناواں نہ میں عالم ہاں نہ میں فاضل ہاں نہ میں مبلغ ہاں نہ میں مفسر ہاں پیا لیکن میں اپنے پیراواں کو عرض کرنا چاہنا حضور دے غلاموں اگر صحیح دا ذکر سنتے تا کچھ چاس ساندی بیٹھی ہے تو سمجھ گئے